السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے کیمرے تو پیچھے بیٹھے وہ نظر نہیں آتے، اس طرح لگتا جس طرح سٹوڈیو اندر گفتگو کر رہے ہیں، لہٰذا تسی تھوڑا تھوڑا اگے تشریف لے آؤ۔ اللہ تعالیٰ تہاڈی محبت قبول فرمان۔ ہر ساتھی اپنی جگہ تو تھوڑا تھوڑا ضرور اگے تشریف لے کر کے آئے۔ ایک تو محفل اندر خوبصورتی آ جائے گی، دوسرا بعد اندر آنے والے احباب لی آسانی پیدا ہو جائے گی انشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بینہم۔ حضرات گرامی، شروع تو یہ بات چلتی آ رہی ہے، جتنا ہی کوئی انسان عظیم ہوئے اتنی اس دی مخالفت اور اس دے نال دشمنی زیادہ ہویا کر دی۔ اس کائنات دے اندر حضرات انبیاء علیہم السلام تو بعد اگر اس کائنات دے عظیم لوگ نے تو جناب سیدنا محمد الرسول اللہ دے صحابہ نے صلی اللہ علیہ وآلہ وسلم، جتنے صحابہ عظیم نے اتنی ہی انہاں دے نال مخالفت کرن والیاں نے مخالفت بھی کی تھی، اور حضرات صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انہاں نال دشمنی کرن والیاں نے دشمنی بھی کی تھی، لیکن جتنی انہاں دی مخالفت اور دشمنی زیادہ ہوئی، اللہ نے اتنا ہی محمد دے صحابہ دے مقام نو بلند فرما چھڑیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور کائنات دے رب نے جو پیغمبر دے صحابہ دے گستاخ نے انہاں نو خود انہی الفاظ دے نال جواب دیتا جن الفاظ دے نال انہاں نے پیغمبر دے صحابہ دی گستاخی کیتی سی۔ یہ کہنے لگے، میرے محبوب نے فرمایا ایمان لے کر کے آؤ۔ کہنے لگے انؤمن کما آمن السفہاء، کیا اسی اس طرح ایمان لے کر کے آئیے جس طرح نعوذ باللہ اے بے وقوف لوگ ایمان لے کر کے آئے۔ حضرات انہا بے وقوف کیوں آکھیا؟ کوئی گھر دا سارا سامان لے کر کے آ رہے ہے، کوئی گھر دا ادھا مال لے کر کے آ رہے ہے،
کوئی اپنی اولاد نو قربان کرن لی تیار ہو رہے ہے، کوئی اپنا گھر بار چھوڑن لی تیار ہو رہے ہے، کوئی اپنی برادری رشتہ داران دے نال تعلق توڑ کر کے کملی والے دا غلام بن رہے ہے، کوئی اپنے بیوی بچیاں نو چھوڑ کر کے محبوب دی غلامی اندر آ رہے ہے۔ ایک فیتا جدو کافرہ نے دیکھیاں کہنے لگے انؤمنو کما آمن السفہاء، کیا اسی انج ایمان لے کر کے آئیے جس طرح نعوذ باللہ اے بے وقوف ایمان لے کر کے آئے۔ میرے رب کریم نے فرمایا الا خبردار میرے نبی دے صحابہ نو بے وقوف کہنے والو، الا انہم ہم السفہاء، اے خود بے وقوف نے، اے جان دے نہیں نے اللہ نے محمد دے صحابہ نو کنا اچا مقام عطا کر چھڑے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لوگو اللہ دا شکر ادا کریا کرو، اللہ نے سانو چاند بھی عطا کیتا، اللہ نے سانو ستارے بھی عطا کیتے۔ چاند میرے پیغمبر نے، ستارے الصحابی کن نجوم میرے پیغمبر دے صحابہ نے، اللہ نے سانو آفتاب بھی عطا کیتا، آفتاب ودائین الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا نے، اللہ نے سانو آفتاب دیاں کرنا بھی عطا کیتیاں۔ انہاں دے اندروں میں پیغمبر دے عظیم صحابہ دے اندروں ایک شخصیت دا ذکر کرانگا، لیکن پہلے ایک بات یاد رکھیا جے، ہر مومن دا عقیدہ ہونا چاہیے میرے محمد دا ہر صحابی جنتی ہے۔ مل کر کے بولو سرکار دا ہر صحابی جنتی، بولن والا جنتی، سمجھن والا، منن والا، ایمان رکھن والا، اور یقیناً ہر بندے دا ایمان ہے۔ سانو مدارس دی اندر عقیدے دی کتاب پڑھائی جاندی ہے جس دا نام عقیدہ طحاوی ہے، اس دے اندر امام طحاوی رحمہ اللہ آل سنہ والجماعت دا عقیدہ بیان کردے نے، فرماندے نے اہل سنہ پیغمبر دے صحابہ نال بھی پیار کردے نے، پیغمبر دے اہل بیت نال بھی پیار کردے نے۔ اسی کیوں محبت کرنے یا حبہم دین و ایمان و احسان، انہا دی محبت ساڑا دین بھی ہے، ساڑا ایمان بھی ہے اور احسان بھی ہے۔ وَبُغْضُهُمْ كُفْرٌ وَفِسْقٌ وَطُغْيَانٌ، اور انہا دے نال بغض رکھنا، دل دے اندر انہا دے بارے کینہ رکھنا، دل نو انہا دے بارے صاف نہ رکھنا، ایک کفر بھی ہے، فسق بھی ہے، ایمان بھی ہے۔ معلوم ہویا حضرات صحابہ کرام دی محبت اور اہل بیت دی محبت ساڑا ایمان ہے۔ اس ایمان دا اظہار کیجئے، مل کر کے بولیے میرے محمد دا ہر صحابی جنتی ہے، یا پھر اس طرح بولیے میں کہاں گا ہر صحابی نبی، تسی دو مرتبہ کہنا جنتی جنتی، مل کر کے بولو ہر صحابی نبی، انج نہیں سارے ایک آواز دے نال بولو ہر صحابی نبی، ہر صحابی نبی، ابو بکر و عمر عثمان و علی، سیدنا امیر معاویہ، سیدنا ابو سفیان، اما جان امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، جنتی جنتی، مل کر کے بولیے ہر صحابی نبی جنتی جنتی۔ فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ، ہر صحابی نبی جنتی جنتی۔ فرمایا کُلًّا
وعدَ الحسنہ، اللہ نے محبوب دے ہر صحابی دے نال جنت دا وعدہ کیتا ہے۔ حضرات گرامی پھر پیار نال بولیے، ایک آواز نال بولیے، محبت دے نال بولیے، ہر صحابی نبی جنتی جنتی، میرے محبوب دا ہر صحابی جنتی ہے جن نے ایمان دی حالت دے نال میرے محبوب دے چہرے دا دیدار کر لیا، میرے پیغمبر دے چہرے دیاں زیارتہ کر لیا۔ میرے پیغمبر فرمان دے لا تمسن النار من رآنی او رآ من رآنی، فرمایا جن نے ایمان دی حالت دے نال میرے پیغمبر دے چہرے دا دیدار کر لیا اور دیدار مصطفیٰ کر کے صحابی بن گیا، میرے محبوب فرمان دے نے اللہ نے ان دیتے جہنم دی آگ نو حرام کر چھڑیا، فرمایا ایتھی بس نہیں او رآ من رآنی، جن نے صحابی نو دیکھیا دیکھ کر کے تابی بن گیا، اللہ پاک نے انہوں بھی جنت عطا کر چھڑی ہے۔ حضرات گرامی جس صحابی نو دیکھ کر کے بندہ جنتی ہو جائے، وہ صحابی دا جنت دے اندر اپنا کتنا بلند مقام ہوئے گا۔ پھر پیار نہ لاکھو ہر صحابی نبی، پیغمبر دے صحابہ دا ذکر کر دے جاؤ، ہر صحابی نبی جنتی جنتی، ابو بکر و عمر جنتی جنتی، عثمان و علی جنتی جنتی، طلحہ زبیر جنتی جنتی، سعد اور سعید جنتی جنتی، عبد الرحمن بن عوف جنتی جنتی، ابو بیدہ بن جراح جنتی جنتی۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، پتہ چل جائے پیغمبر دے صحابہ دے پروانے اور دیوانے جمانے مل کر کیا کو ہر صحابی نبی جنتی جنتی، میرے محبوب دا ہر صحابی جنتی ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ کتے میں رب کریم نے انجلان فرمایا، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ کتاب میں رب العالمین نے انجلان فرمایا وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ وَأَعَدَّ لَهُمْ جنات۔ حضرات گرامی قرآن اعلان کر رہے ہیں، مہاجرین دا ذکر کر کے انصار دا ذکر کر کے، مہاجرین اور انصار تو بعد ایمان لے آن والیاں دا ذکر کر کے کہ لوگوں میں جنت بنائی ہے، محمد دے صحابہ واسطے بنائی ہے صلی اللہ علیہ وسلم، جنہ واسطے کائنات دے رب نے جنت بنائی ہے، جنہ دے پیچھے چلے ہم بندے نو جنت مل جان دیئے۔ پھر میں کیوں نہ کہا تسی بھی پیار نہ لاکھو ہر صحابی نبی جنتی جنتی۔ ذرات گرامی ان جنتیاں دے اندر ہو جس جنتی دا میں ذکر کرنا چاہنا ہو، وہ نے یار غار خلیفہ بلا فصل محبوب دے ہم سفر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انہ دے جنتی ہوندہ ذکر کرنا چاہنا ہو، توجہ کر دے جانا
जनाब मेरे महबूब तशरीफ फरमाने मेरे पैगंबर दे कोल आने वाला आया आम दियां इजाजत मंग रही है मेरे महबूब फरमांदे ने इजाजत दे दियो जदों इजाजत मिलियां मेरे महबूब फरमांदे कौन आया महबूब जी तुहाडे अबू बकर आए ने मेरे नबी फरमांदे ने अबू बकर नू आन दियो नाल मेरे अबू बकर नू बशारत सुना दो केड़ी बशारत मेरे महबूब फरमांदे ने मेरे सहाबा मेरे अबू बकर नू कह दियो की कह दियो हजरात गिरामी जड़ा जुमला मैं बोलन लगा ए मेरी तकरीर है ए मैं तुहानू याद कराना चाहना ए मैं तुहानू बार बार पढ़ाना चाहना ए मैं तुहानू समझाना चाहना अगर तुहानू कोई पूछे कि रात जलसा सी जलसे दा पैगाम की है ये पैगाम गली गली पहुंचा दियो मेरे पैगंबर फरमांदे ने आन दियो नाल ऐलान कर दियो अबू बकरिन फिल जन्ना मिल करके बोलो अबू बकरिन हजरात गिरामी पूरी तकरीर दे अंदर अबू बकरिन मैं कहना फिल जन्ना तुसी कहना मिल करके आखो अबू बकरिन फिल जन्ना अबू बकरिन फिल जन्ना मेरे अबू बकर जन्नती ने हजरात फिल जन्ना दा लफ्ज तुसी कहना और मैं किया करना बंदा नहीं बोलदा बंदे दा खून बोलदा जिक्र सिद्दीक अकबर दा होए सुनन वालियां दा जोश इतना कम होए मैं ये बात नहीं मनदा मोहब्बत और प्यार दा तकाज़ा है मिल करके आखो अबू बकरिन फिल जन्ना मेरे पैगंबर फरमांदे ने लोगो मेरे अबू बकर जन्नती ने अबू बकरिन फिल जन्ना मेरे अबू बकर जन्नती ने और हजरात जन्नती उस जुबान ने आखिया जिस जुबान दे मुतल्लक मेरा अकीदा मेरी जमात दा अकीदा मेरे उलमा दा अकीदा और मेरे मसलक दा पैगाम नोट कीजिए मेरे पैगंबर अपनी जुबान नाल जिन्नू जहन्नमी कह देन वो जन्नती नहीं हो सकदा मेरे नबी अपनी जुबान दे नाल जिन्नू जन्नती कह देन वो जहन्नमी नहीं हो सकदा क्यों उदों तक मेरे पैगंबर बोलते ही नहीं ने जदों तक आसमान तो अल्लाह वही दा नजूल करते ही नहीं ने फरमाया वन नजमी इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु युहा आओ फिर तर्जमा पंजाबी अंदर कर लीए 1.25 लाख पैगंबर विचों रब वकरी शान अताई 1.25 लाख पैगंबर विचों रब वकरी शान अताई हर लफ्ज शरीयत बनया जदों सोने ने जबान हिलाई हजरात एक फारसी दा शायर कहंदा मुस्तफा हरगिज ना गुफ्ते ताना गुफ्ते जिब्राईल मुस्तफा हरगिज ना गुफ्ते ताना गुफ्ते जिब्राईल जिब्राईल ताना गुफ्ते किरदगार
यार हजरात तुसी सोचते होवोगे सानू ते फारसी आंदी नहीं है, फारसी दे शायर ने हजूर दी शान नू किवें बयान कीता है, उनदा तर्जमा पंजाबी अंदर कर रहे आ। 1.25 लाख पैगंबर विचों रब वकरी शान अताई, 1.25 लाख पैगंबर विचों रब वकरी शान अताई। हर लफज शरीयत बनया जदों सोने ने जबान हिलाई। मेरा पीर मेरा पीर मेरा पीर मेरा पीर जदों भी बोले सोना रहमत मोती रोले। मेरा पीर मेरा पीर मेरा पीर जदों भी बोले सोना तौहीद दे मोती रोले। सोना गल उदों सी करदा जदों हुंदा सी हुक्म इलाही। हज़रात गिरामी तवज्जो करदे जाना, दीन दा मामला होए मेरे नबी अपनी मर्जी नाल बोलदे नहीं ने, आप अपनी मर्जी दे नाल गुफ्तगू करदे नहीं ने, आप अपनी मर्जी दे नाल जुस्तजू करदे नहीं ने, आप उदों बोलदे ने, आप उदों मोती रोलदे ने जदों आसमान तो वही दा नज़ूल हो जांदा है। मेरे नबी ने फरमाया आन दियो ते नाल इजाजतां दे दियो ते नाल बशारतां दे दियो। केड़ियां बशारतां? फरमाया अबू बकरिन फिल जन्ना, मेरा अबू बकर जन्नती है। हज़रात गिरामी जिन्ना दे जन्नती होंदियां बशारतां मेरे पैगंबर देन। आज लोग लाख गालियां निकालन, आज लोग लाख मंदा बोलन, आज अपनी जुबाना तो तीर चलान, मेरे अबू बकर सिद्दीक दे बारे तबर्रा करन। ओ तबर्रा करदे ने आसमान दे चन वल वेख करके अगर कोई थूक पैक दे उनका अपना मुंह गंदा हो जाता है। आसमान दे चांद दी रोशनी दे अंदर उनकी चमक दे अंदर उनकी दमक दे अंदर उनकी रोशनी दे अंदर कोई फर्क नहीं पैंदा। आज मेरे अबू बकर नू तबर्रा करन वाले तबर्रा कर रहे ने, गालियां निकालन वाले गालियां निकाल दे ने। उन्हां दियां गालियां उन्हां ते लोटदियां ने क़यामत तक मेरे सिद्दीक दा नाम चमकदा भी रवेगा, सिद्दीक दा नाम दमकदा भी रवेगा। हज़रात करी प्यार नाल फिर आखो अबू बकरिन, इंज नहीं मुहब्बत दे नाल आखो ना, एक आवाज नाल आखो। ये जुमला मैं तुहानू याद करवाना चाहना, तुहाडे सीनियां दे अंदर महफूज करवाना चाहना, ताकि जदों को तुसी कोई देखो मेरे सिद्दीक दे बारे जुबान खोल रही है, उनके सामने सिर्फ एक जुमला कह दियो, अल्लाह दी कसम गुस्ताखे सिद्दीक वास्ते ये जुमला ही काफी है। केड़ा जुमला? मिल करके बोलो, प्यार नाल बोलो, अबू बकरिन फिल जन्ना, मेरे अबू बकर जन्नती ने, मेरे अबू बकर जन्नती ने। हज़रात गिरामी एक दिन मेरे पाक पैगंबर जनाबे सय्यिदिना मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने आप दी महफिल पाक दे अंदर मेरे नबी दे सहाबा किराम भी ने। कैसा सुहाना मंजर होएगा, मदीना मुनव्वरा होएगा, मस्जिद नबवी होएगी, इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा, कैसा हुसीन कैसा सुहाना मंजर होएगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सवाल कर देने, मेरे सहाबा तुहाडे अंदर कौन है जिन्ने अज नफली रोजा रखे आओ, कुर्बान जावा मेरे पैगंबर दे। सहाबा किराम दी महफिल दे अंदर हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु बोले, बोल करके कहने लगे, अल्लाह दे रसूल मैं नफली रोजा रखे है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अगला सवाल कीता, मेरे सहाबा तुहाडे अंदर कौन है जिन्हें आज किसी मिस्कीन नु खाना खिलाया है। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु फरमाने लगे,
محبوب جی میں واہ جن نے آج ایک مسکین بھی کھانا کھلایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیسرا سوال کیتا، آپ فرماندے نے میرے صحابہ تواڈے اندر کون ہے جن نے آج کسے بیمار دی بیمار پرسی کیتی ہے؟ قربان جاواں میرے صدیق کسی بھی نیکی نو معمولی نہیں سی سمجھیا کر دے، کسی بھی نیکی دے موقع نو ہاتھوں نہیں سی نکلن دین دے۔ میرے صدیق فرماندے نے محبوب جی میں وہاں جن نے آج کسے بیمار دیا بیمار پرسیاں کیتیاں نے۔ میرے پیغمبر نے چوتھا سوال کیتا، میرے صحابہ تواڈے اندر کون ہے جن نے آج کسے مسلمان پائی دے نماز جنازہ پڑھے ہے؟ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی میں وہاں جن نے آج ایک مسلمان دا جنازہ پڑھے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو بکر خوش ہو جاؤ جس بندے اندر اے والیاں چار خوبیاں پائیاں جاندیاں نے، وہ بندہ جنتا دا مہمان ہوندا ہے نا، وہ بندہ جنتی ہوندا ہے جنوں محبوب بار بار جنتی آکن۔ اسی بھی کیوں نہ کیے مل کے بولو، پیار نال بولو، محبت نال بولو، عقیدت نال بولو، عقیدے نال بولو، ایک کاری سارے مل کر کے بولو ابو بکرین، محبت نال بولو ابو بکرین فی الجنہ۔ میرے ابو بکر جنتی نے حضرات گرامی میرے نبی جنت دے دروازے آندہ ذکر پہ کر دینے، آپ نے جنت دے دروازے آندہ ذکر کیتا۔ لوگو جنت دا ایک دروازہ بابو صلاة ہے، ایک دروازہ بابو صدقہ ہے، ایک دروازہ بابو ریان ہے، ایک دروازہ بابو الجہاد ہے۔ میرے نبی جنت دے دروازیاں دا ذکر کر رہے نے، جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دے دروازیاں دا ذکر کیتا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بولے محبوب جی کوئی ایسا بھی خوش قسمت بندہ ہوئے گا جنہوں جنت دے 8 دروازے اندروں بلایا جائے گا؟ حضرات گرامی میرے پیغمبر نے جواب دیتا ہاں ایسا بھی بندہ ہوئے گا جنہوں جنت دے 8 دروازے اندروں بلایا جائے گا۔ حضرات گرامی سوال کرن والے نو سوال دا جواب بھی مل گیا، میرے پیغمبر نے جواب بھی دے دیتا، لیکن قیامت تک دے آنے والے لوگاں نو میرے صدیق دے جنت دے مقام نو دسن واسطے میرے پیغمبر نے دوبارہ ارشاد فرمایا لوگوں سن لو جنہوں جنت دے 8 دروازے اندروں بلایا جائے گا وہ کوئی اور نہیں ہوئے گا۔ اگر جنت دے 8 دروازے اندروں بلایا جائے گا تے صدیق اکبر نو بلایا جائے گا۔ حضرات جنہاں نو جنت دے 8 دروازے اندروں آواز آئے اسی پھر کیوں نہ انہاں دے بارے آکھیے ابو بکرین فی الجنہ، ابو بکرین فی الجنہ۔ اللہ دی قسم میں اتنا پیارا جملہ ہے میرا دل کردہ میں کہندے رواں ابو بکرین فی الجنہ۔ میرے بھائی مولانا ناصر نقوی صاحب دے گلے دا آپریشن ہویا، ڈاکٹرہ نے بے ہوش کیتا، بے ہوشی دے اندر ہی پڑھدے جا رہے ابو بکرین فی الجنہ، ابو بکرین فی الجنہ۔ منو ڈاکٹر سوال کرن لگا یہ کی پڑھدے نے؟ میں کیا اے پڑھ رہے ابو بکرین فی الجنہ، ابو بکرین فی الجنہ۔ کہنے لگا میں پہلا مریض دیکھے آؤ جڑا خلیفہ بلا فصل دی بے ہوشی اندر بھی شان بیان کر رہے ہیں، جڑا صدیق اکبر دا بے ہوشی اندر بھی مقام بیان کر رہے ہیں، وگرنہ لوگ بے ہوشی اندر الٹیاں سیدھیاں گلاں کر دینے، کوئی گالاں کر دینے، کوئی گانے گان دینے، کوئی کس طرح دیاں باتاں کر دینے، کوئی کس طرح دیاں باتاں کر دے۔
میں کیا بے ہوشی دی بات الگ رہ گئی. اللہ دی قسم ساڈا تے دل کر دے سانو موت آوے تے صدیق دی محبت اندر آئے, سانو موت آئے صدیق دے پیار اندر آئے. ابھی پچھلے دنوں دی بات ہے, میری جماعت دے خطیب مولانا خالد ندیم شاہ صاحب ملتان والے صدیق دی شان بیان کر رہے نے, صدیق دا مقام بیان کر رہے نے, صدیق دی عظمت بیان کر رہے نے, اور نال نال جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے جنتی ہون دا اعلان کر رہے نے. ابھی بیان جاری ہے تے موت دا پیغام آ گیا. میں کیا کتنا خوش نصیب انسان ہے. نبی پاک فرماندے نے جنوں جندے نال پیار ہوئے گا ان دے نال ہی اٹھایا جائے گا. جن دی زندگی اس بات دی گواہی دے رہی ہے اے صدیق تے فاروق نال پیار کرن والا, منوں اللہ تو امید ہے قیامت والے دن اس خطیب نو اٹھایا جائے گا تے میرے فاروق دے قدماں اندروں اٹھایا جائے گا. حضرات گرامی توجہ کر دے جانا, میرے محبوب فرماندے نے ابو بکر فی الجنہ. حضرات اس جنت دی بات ہو رہی ہے جڑی حساب کتاب تو بعد ملنی ہے. ایک جنت دنیا اندر بھی ہے. کیڑی جنت؟ میرے محبوب اپنے منبر تے تشریف فرمانے آپ فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. لوگوں میرے منبر تو لے کر کے میرے حجرے تک دا جڑا ٹکڑا ہے نا, اللہ پاک نے اس ٹکڑے نو جنت دا باغ بنا چڑھیا. حضرات گرامی میرے پیغمبر دنیا تو تشریف لے کر کے گئے, میرے پیغمبر نو جنت دے اسی ٹکڑے دے اندر دفن کیتا گیا. میرے پیغمبر تو بعد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو تشریف لے کر کے گئے. میرے ابو بکر نو میرے محبوب دے نال اسی ٹکڑے دے اندر دفن کیتا گیا. لوکاں نو جنت حساب کتاب تو بعد ملنی ہے. میرا ابو بکر کون ہے؟ جڑا آج بھی جنت دے اندر ہے, جڑا آج بھی جنت اندر ہے. پھر ان دے نال عقیدت دا اظہار کرو, ابو بکرن فی الجنہ, مل کے آکھو ابو بکرن فی الجنہ. میرے ابو بکر جنتی نے. حضرات صدیق اکبر دے گستاخانو میں پیغام دے دینا چاہنا, کدی کوئی لاہور اندر گستاخی کردہ ہے, کدی کوئی پنڈی اندر گستاخی کردہ ہے, اور گستاخ صدیق نو جہاز تے سوار کر کے انہوں تحفظ بھی دے دیتا جاندہ ہے. میں پیغام دینا چاہنا تسی میرے صدیق نو گالیاں نکال دے جے, تسی میرے صدیق تے تبرہ کر دے جے, صدیق دے متعلق اپنی زبان نو گندہ کر دے جے. جتے میرے صدیق لیٹے نے اوتے تہاڈیاں گالیاں نہیں پہنچ دیا, اوتے جنت دا ٹکڑا ہے, اوتے پہنچ دے تے محمد دے غلامہ دا درود و سلام پہنچ دا وے. مل کر کے آکھو ابو بکرن فی الجنہ. اللہ سانو صدیق اکبر دے نال سچی محبت نصیب فرمائے, اسی محبت زندہ رکھے, اور اسی تے ہی اللہ موت نصیب فرمائے. حوض کوثر تے اللہ تعالی محبوب دے نال نال صدیق اکبر دا بھی سانو دیدار نصیب فرمائے. آخر دعوایا ان الحمدللہ. رات تو رات ملک تو بھگا بھی دیتا جا